الحمدللہ ہدانا للاسلام والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا فتحنا لك فتحا مبينا آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے، بآواز بلند محبت سے پڑھ لیجیے الصلاۃ والسلام علیکم وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا محمد رسول الله۔ جڑے لین اڑاریاں بینال بازار او بلبل تھک مریدیاں نہیں اونا ہر نیادی عمران مکی ہو پانی شیر دی جو تو جو پی دیا نے اونا ہر نیادی عمران مکی ہو پانی شیر دی جو تو جو پی دیا نے۔ دوستو، بزرگوں، سامعین، حضرات، السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ رب العالمین دی حمد و ثنا، درود ختم الانبیاء لہ التحیۃ والثناء بعد۔ آج زانا فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک لہ دی پاک بارگاہ دے اندر کہ رب جل شانہ جل مجدہ الکریم میں بندہ ناچیز نوں آپ احباب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرماوے اور حق مذہب رکھن والے فقیراں دے وسیلے نال
ہر شر فتنے تو اپنی رحمت دی دائمی پناہ عطا فرما۔ عزیزم وعدے دے مطابق آپ احباب دے سامنے جس موضوع تے بیان کرنا ہے اس دا عنوان ہے فتح مکہ معظمہ۔ آج دوسری قسط آپ احباب دے سامنے بیان کرنی ہے۔ پچھلے جمعۃ المبارک جتھو موضوع چھڑیا سی آج اوتھ ہوئی اگے آپ احباب دے سامنے شروع کرنا۔ بولو سبحان اللہ۔ عزیزم گل بات ہو رہی سی کہ حضرت سیدنا عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالی عنہ سرکار حضور علیہ الصلوۃ والسلام دا حکم مبارک من کے جدو مکہ تشریف لے کے جاندے نے کفار دا حال معلوم کرن واسطے تو اوتھے کفار مکہ نے آپ نو کیا سی کہ اے عثمان غنی سرکار تساں احرام بھی بندے ہویا وے لہذا بیت اللہ شریف دا طواف فرما لو عمرہ فرما لو۔ آپ نے فرمایا جب تک میرا یار محمد کریم لجپال سرکار طواف نہیں فرمان گے عمرہ نہیں فرمان گے عثمان غنی بھی نہیں کرے گا۔ تو ایتھے کفار مکہ نے آپ نے روک لیا اپنے پاس اور شوشہ اے اڑا دیتا کہ عثمان غنی سرکار نو قریش مکہ والیاں نے شہید کر دیتا ہے۔ تو ادھر جدو میرے نبی دے یاراں تک پیغام پہنچیا خبر پہنچی تو حضور پاک سرکار نے صحابہ اکرام نو بیعت فرمایا۔ یہ بیعت کا دی سی یہ موت تے بیعت ہو رہی سی کہ اے میرے یارو کفار مکہ والے جڑے نے وہ جنگ دا ارادہ رکھ دے لڑائی دا ارادہ رکھ دے نا دسو تہاڈا کی خیال ہے؟ تو بیک آواز نبی نے یاراں نے ہوئی فرمایا سی یا رسول اللہ تسی حکم فرماؤ اسی تہاڈے نام تو جانا قربان کر دیاں گے کی محمد سے وفاتو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہے۔ اللہ اکبر کبیرہ۔ علامہ اقبال سرکار فرما رہے ہیں انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ اپنا عقیدہ نظریہ رکھ۔ علامہ اقبال سرکار فرماندے نے لحد میں عشق مصطفیٰ کا داغ لے کے چلے اندھیری رات سنی تھی چراغ لے کر چلے۔ وہ چراغ کیا تھا؟ عشق مصطفیٰ تھا۔ جس کے دل میں جس کے سینے میں عشق مصطفیٰ کا چراغ ہوگا محبت مصطفیٰ ہوگی اس بندے کی قبر میں روشنی ہوگی۔ جو کہتا ہے کہ نبی کا ادب اتنا کرو جتنا بڑے بھائی کا کرتے ہیں، اتنی تعظیم کرنے کی کیا ضرورت ہے؟ تو میں کہوں گا پھر تیری قبر میں اندھیرا ہوگا روشنی نہیں ہوگی، کیونکہ اقبال فرماتا ہے لحد میں عشق مصطفیٰ کا داغ لے کے چلے اندھیری رات سنی تھی چراغ لے کر چلے۔ اللہ اکبر کبیرہ۔ ماشاءاللہ حاجی قدیر صاحب تشریف لے کے آ گئے ساڈے مسجد انتظامیہ، اللہ تعالیٰ انہاں سلامت رکھے آکھو آمین۔ اللہ تعالیٰ انہاں رونقاں نو ہمیشہ دوبالا رکھے آکھو آمین۔ ذرا بولو محبت نال سبحان اللہ۔ اللہ تعالیٰ انہاں نو دین دی خدمت کرن دی ہمیشہ توفیق عطا فرما کے رکھے آکھو آمین۔ دوستان گرامی یعنی تہاڈے دل دے اندر عشق مصطفیٰ ہوئے گا تے قبر بھی آسان ہو جائے گی، محشر والا میدان بھی آسان ہو جائے گا۔
تو عثمان غنی سرکار نے جواب دیتا کہ جب تک حضور پاک سرکار طواف نہیں کریں گے میں بھی طواف نہیں کراں گا۔ ادھر حضور پاک سرکار نے صحابہ کرام دے کولوں بیعت لئی، وہ بیعت کس تے سی؟ موت تے بیعت سی۔ حضور نے فرمایا دسو تہاڈا کی خیال ہے؟ وہ جنگ دا ارادہ رکھدے نے، لڑائی دا ارادہ رکھدے نے، تہاڈے کول ساز و سامان بھی نہیں۔ صحابہ کرام نے فرمایا یا رسول اللہ تسی حکم فرماؤ اسی جانا قربان کر دیاں گے، تہاڈے نام تو جانا وار دیاں گے۔ اللہ اکبر کبیرہ۔ تو ادھر جدو نبی پاک سرکار درخت دے تھلے صحابہ کرام دی بیعت فرما رہے سن تو کفار مکہ دے جاسوساں نے جدو ویکھیا نا انہاں دے حوصلے ٹوٹ گئے، حوصلے پست ہو گئے، شکست خوردہ ہو گئے۔ انہاں کیا ہے نبی دے یار موت تے بیعت کر رہے نے، انہاں تے سانو کچیا کھا جانا ہے۔ جدو کفار خوف زدہ ہوئے نا ڈر گئے تو انہاں مشورہ کیتا کہ انہاں مسلمانہ دے نبی دے نال صلح کیتی جاوے کہ اس سال تساں بیت اللہ دا طواف نہ کرو، اگلے سال تسی بیت اللہ دا طواف کر لو۔ تو دوستانے گرامی ادھروں انہاں لوگاں نے حضرت عثمان غنی سرکار نو بھیج دیتا، ادھروں ابو سفیان نو بھیج دیتا اور ہور نال اپنے قریش مکہ والیاں نو بھیج دیتا کہ مسلماناں دے نال صلح کر کے آؤ، انہاں دے نال عہد معاہدے کر کے آؤ کہ اس سال تسی عمرہ نہیں کر سکتے لہذا اگلے سال آ کے عمرہ کرنا۔ تو کفار دیاں جڑیاں شرطاں سن وہ ساریاں مسلماناں دے خلاف جا رہی سن، ساریاں مسلماناں دے اور اسلام دے خلاف جا رہی سن۔ پہلی شرط انہاں دی ایسی کہ اس سال تسی عمرہ نہیں کر سکتے، حکمت عملی دے تحت نبی علیہ السلام نے فرمایا قبول ہے۔ دوسری شرط کفار مکہ نے رکھی کہ ساڈا کوئی بھی بندہ مکے دے وچوں تواڈے وال لاوے تانوں واپس کرنا پینا میں، تسی اپنے پاس انہوں نہیں رکھ سکتے، چاہے وہ مسلمان ہوئے یا سادہ ہوئے۔ حضور علیہ السلام نے فرمایا یہ بھی تہاڈی شرط قبول ہے۔ اللہ اکبر کبیرہ۔ عزیزان گرامی توجہ فرمانا، ان صلح نامے تے شرطاں لکھیاں جا رہی نے۔ میرے نبی علیہ السلام دا ایک یار حضرت ابو جندل رضی اللہ تعالیٰ عنہ سرکار جڑے کفار مکہ دے ستائے ہوئے سن، کفار دے ستائے ہوئے سن، کافراں نے بڑا ظلم و ستم کیتا ہویا سی۔ وہ کفار مکہ دے کولوں حضور پاک سرکار دی مبارک بارگاہ دے اندر حاضر ہوئے، وہ صلح حدیبیہ والے مقام تے حاضر ہوئے۔ اس وقت شرطاں لکھیاں جا رہی سن کفار مکہ دے نال۔ حضور پاک سرکار دے کول جدو آیا وے سلام عرض کیتا کہ یا رسول اللہ کفار مکہ دے کولوں میں اسلام دی حمایت واسطے آ گیا ہاں، اسلام دی صف دے اندر کھڑا ہو کے کفار دے نال جنگ کراں گا، انہاں نوں نیست و نابود کراں گا، ہر پاسے اسلام دے جھنڈے نوں بلند کر دیاں گا۔ اے در کیوں کہ کفار مکہ والیاں دے نال شرطاں طے ہو رہیاں سن۔ حضرت ابو جندل رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دے والد گرامی حج مسلمان نہیں سن ہوئے، وہ کفار مکہ دی طرفوں وکیل بن کے آئے سن۔ جدو ابو جندل سرکار دے باپ نے اپنے بیٹے نو دیکھیا وے کہ مکہ تو مدینہ شریف آ گیا وے،
حدیبیہ والے مقام تے آ گیا وے یہ تو اسلام دی حمایت دے اندر رہنا چاہندا وے حضور دے نال جانا چاہندا وے کہندا وے میں اپنے بیٹے نو واپس نال لے جاواں گا انہوں تواڈے کول نہیں چھوڑاں گا پر حضرت ابو جندل عرض کردے نے یا رسول اللہ میں تواڈے کول لینا چاہنا ہوں میں واپس نہیں جانا چاہندا حضور فرماندے نے منگیا ہی سانو ساڈا یار دے دیو صحابی رسول دے دیو تو حضرت ابو جندل دا جڑا باپ سی کہندا نہیں اے محمد بن عبداللہ ان میں نال لے کے جاواں گا کیونکہ شرطاں طے ہو رہیاں نے حضور پاک سرکار فرما دے نے اجے شرطاں مرتب نہیں ہوئیاں شرطاں مکمل نہیں ہوئیاں لہذا اینو ایتھی رہن دے وہ آپ دا باپ کہندا نا نا اسی اینو نال لے کے جاواں گے حضور پاک سرکار نے حضرت ابو جندل رضی اللہ تعالی عنہ سرکار نو صبر دی تلقین فرمائی فرمایا ایندے نال چلے جاؤ اللہ تبارک و تعالی تواڈے واسطے آسانیاں پیدا کر دے گا راستے کھول دے گا ان اللہ مع الصابرین حضور نے فرمایا جڑا صبر کرن والا رب تبارک و تعالی اون دے نال ہن حضرت ابو جندل رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار نو حضور نے صبر دی تلقین فرما کے انہاں دے نال بھیجن واسطے تیار کر دیتا ادھر حضرت ابو بصیر رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار بھی آ جاندے نے جدوں شرطاں مکمل ہو جاندیاں نے اے بھی کفار مکہ دے ستائے ہوئے سن ابو جندل سرکار دے ہتھاں دے اندر بھی ہتھ کڑیاں سن پیراں دے اندر بیڑیاں سن حضرت ابو بصیر رضی اللہ تعالی عنہ سرکار اے بھی کافراں دے ستائے ہوئے نے حضور پاک سرکار دے کول پہنچے کفار مکہ والیاں نے پچھو دو آدمی بھیج دیتے حضرت ابو بصیر نو واپس لے آن واسطے کہ جاؤ واپس لے آؤ کیونکہ شرطاں طے ہو گئیاں نے چاہے تواڈا مسلمان ہووے یا ساڈا ہووے مسلماناں نو واپس کرنا پینا میں مدینے شریف دے اندر دو بندے پچھو لین واسطے آ گئے حضرت ابو بصیر سرکار نو حضور نو آ کے عرض کر دینے اسا لے کے جانا میں قربان جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا حضور پاک سرکار حضرت ابو بصیر رضی اللہ تعالی عنہ سرکار نو صبر دی تلقین فرما دینے فرمایا جاؤ انہاں دے نال رب تبارک و تعالی تواڈے واسطے آسانیاں پیدا کرے تانوں صبر عطا فرماوے ان اللہ مع الصابرین صبر دا دامن نہیں چھوڑنا ان حضرت ابو بصیر جان واسطے تیار ہو جاندے نے مدینے تو باہر پہنچ دے نے دوسرے آدمی دے کول تلوار ہوندی ہے حضرت ابو بصیر پاک سرکار فرما دے نے او بیلیا تیری تلوار بڑی زبردست ہے وہ آکڑ دے اندر آ گیا تکبر دے اندر آ گیا غرور دے اندر جڑو آیا وے تلوار میانو پار کٹ داوے کہندا وے ہاں میری تلوار دے نال دی کسے دی تلوار نہیں اس تلوار دے نال میں بڑے مسلماناں نو شہید کیتا وے بڑے لوگاں نو ماریا وے جدو حضرت ابو بصیر رضی اللہ تعالی عنہ سرکار نے سنیا وے آپ سرکار جاہو جلال دے اندر آ گئے آپ نے وہی تلوار کھو کے وہی تلواروں دے ہاتھ دے وچوں لے کے اس دا سر تن تو جدا کر چھوڑیا جدو سر تن تو جدا کیتا وے جڑا نال دا دوسرا سی اپنی جان بچا کے دوڑ گیا وے فرار ہو گیا وے واپس مکہ دے اندر چلا جاندا وے ادھر حضرت ابو بصیر رضی اللہ تعالی عنہ سرکار آقا نامدار سرکار دی مبارک بارگاہ دے اندر پھر حاضر ہو جاندے آ کے عرض کر دینے یا رسول اللہ میں تواڈی بارگاہ دے اندر پھر حاضر ہو گیا ہاں مدینے تو باہر جا کے
ایک نو واسلے جہنم کر دیتا ہے دوسرا دوڑ کے آوے یا رسول اللہ میرے واسطے کی حکم ہے حضور پاک سرکار نے حضرت ابو بصیر دی طرف دیکھیا فرمایا اے ابو بصیر تھوڑا نبی کفار مکہ والیاں دے نال شرطاں طے کر چکیا آوے حضرت ابو بصیر سمجھ گئے جے میں مدینے شریف دے اندر رہنا وا پچھو مکے دے وچوں ہور کوئی آدمی آ کے پھر مینوں لے جائے گا آپ سرکار حضور پاک سرکار دے کولو اجازت طلب کر دینے اجازت لے کے آپ سرکار سمندر وال روانہ ہو جاندے ایک ایسے علاقے دی طرف آپ سرکار چلے جاندے نے جیڑا علاقہ مکے تے مدینے تو کافی دور سی اس علاقے دے اندر مٹھے کھوہ دے پانی پائے جاندے سن حضرت ابو بصیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے اس مقام تے جا کے جدو ڈیرا لگا لیا نا تو ادھر حضرت ابو جندل رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ نو پتا چلیا آپ سرکار نے بھی قریش مکہ والیاں دے کولو جان چھڑا کے آپ ہی حضرت ابو بصیر کو پہنچ جاندے اسی طرح اور مسلماناں جس طرح پتہ چلدا جاندا وے مسلمان حضرت ابو بصیر کو پہنچتے جاندے مسلماناں دا اوتھے ایک قافلہ تیار ہو گیا ایک جمع غفیر تیار ہو گیا نبی دے یاراں دا اللہ اکبر کبیرہ ہن اس راستے تو قریش مکہ والے مال تجارت لے کے آندے جاندے سن تو نبی دے یار کی کردے سن قریش مکہ والے جدو جاندے سن تلوار حضرت ابو بصیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے کول موجود سی آپ اس انہاں دے قافلے نو واصل جہنم کر کے مال غنیمت دے نال گزارا بسر فرماندے سن اللہ اکبر کبیرہ ہن قریش میرے مولا دی شان ویکھ اس قید تو رب تبارک و تعالی میرے نبی دے یاراں نو کیویں نجات عطا فرماندا وے ہن انہاں دے قافلہ جیڑا جاندا سی قریش مکہ والیاں دا نبی دے یار انہاں دے لوکاں نو واسلے جہنم کر دیندے سن قتل کر دیندے سن اور مال غنیمت حاصل کر لیندے سن تے اپنا گزارا بسر کردے سن زندگی گزاردے سن پر میرے نبی دے یاراں دا دل مدینے دے نال ہی لگا ہویا سی مدینے والے دی تڑپ دے اندر ہی ہر وقت رہندا سی کہ کدو وہ وقت آوے گا جب مدینے والے دی بارگاہ دے اندر اسی حاضر ہو جاواں مکے والیاں نے جدو دیکھیا کہ گل نہیں بندی اس طرح دا اسی مارے جاواں گے لٹے جاواں گے برباد ہو جاواں گے ساڈا مال سارا مسلمان حاصل کر لیندے نے انہاں پھر خط لکھیا مدینے والے حضور علیہ الصلوۃ والسلام دی طرف خط لکھیا کہ یا رسول اللہ اس جڑی شرط اساں لائی ہے کہ کوئی بھی بندہ اگر پکڑیا جاوے یا ساڈی طرف تواڈے لا جاوے تے اونوں واپس بھیجا جاوے اسی تانوں اس شرط تو آزاد کرنے تسی اپنے یاراں نو واپس بلا لو ان حضور پاک سرکار خط مبارک لکھدے نے پیغام لکھدے نے اپنے یار حضرت ابو بصیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی طرف اچھا نبی دے یاراں نے مکہ چھڑنا گوارا انہاں کیتا وے مدینہ چھڑنا گوارا کیتا وے جا کے مکہ مدینے تو باہر ڈیرا لایا وے کیوں حکم رسول ہی اسی طرح اچھا اج دا کوئی اپنے آپ نو شیخ آکھن والا ہوئے عربی آکھن والا ہوئے تے کم سارے مدینے والے دے خلاف کرے سمجھ نہیں ہے مدینے دے وچ رہ کے بھی مدینے والے تو دور بیٹھا ہے کیوں حاجی صاحب تے ہووے حضرت بلال ورگا ہووے حضرت غازی علم الدین شہید سرکار ورگا ہووے غازی ملک ممتاز حسین قادری سرکار ورگا یہ دور رہ کے بھی مدینے والے دے قریب بیٹھا جی میں خواجہ غلام فرید کوٹ مٹھن علی سرکار فرما دے نے فرمایا کوئی دوروں آ جھولیاں بک بھر ویندے کوئی نیرے ڑیا تسڑے مر ویندے اللہ اکبر کبیرہ
ان جدو نبی علیہ الصلوۃ والسلام دا پیغام پہنچیا تو حضرت ابو بصیر نے جدو پیغام پکڑیا چم کے اکھیاں تے لایا میرے یار محمد دا پیغام آ گیا تو آپ سرکار نے جدو چم اکھیاں تے لایا نا تو آپ نے پیغام پڑھ صحابہ نو سنایا کہ کفار نے اس شرط تو نبی نو آزاد کر دیتا ہے اج حضور نے سانو اپنی طرف بلا لیا جے اج دیدار دا وقت آ گیا وے یا اتنا لفظ بولنا سی طرف سچی سی جان رب دے حوالے کر دیتے ہیں کیونکہ عشق دی گل اولی جیڑا جیڑا عشق دی گل اولی جیڑا یارا عقل تو دور ہٹاوے قاضی چھوڑے وہ قضائی جاوے جدو عشق تماچا لاوے لوگ ایانے او یارا متی دیور پر عاشق مت نا باوے محالے نا دے باہو باہو مڑن محالے نا دے باہو جنہاں صاحب آپ بلاوے صدقے جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا ہن ادھر نبی علیہ الصلوۃ والسلام دا یار حضرت ابو بصیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار نے جان رب دے حوالے فرما دیتی ہے نبی دے یاراں نے آپ دے غسل کفن دفن دا انتظام فرمایا دفن کر کے حضور پاک سرکار دی مبارک بارگاہ کے اندر حاضر ہو جاندے ہن دوستان گرامی توجہ فرمانا ادھر جدو صلح حدیبیہ والے مقام پہ نبی علیہ الصلوۃ والسلام کفار مکہ والے دے نال شرطاں طے فرما کے آپ سرکار واپس مدینہ شریف دا رخ فرماندے نے جڑے منافقین ہوندے نے انہاں نے تمسخرہ اڑایا مذاق اڑایا ایمان والیاں دا اسلام والیاں دا منافقین نے آکھیا کہ نبی علیہ الصلوۃ والسلام نے مکہ شریف دے اندر داخل ہون دا خواب مبارک دیکھیا سی کیا خواب نبی علیہ الصلوۃ والسلام دا پورا ہویا وے کیوں خواب نبی علیہ الصلوۃ والسلام دا پورا ہویا وے میرے ملت دے نوجواناں توجہ فرمانا جدو کفار مکہ نے انج تمسخرہ اڑایا وے ادھر میرے رب تبارک و تعالی دا قرآن نازل ہو گیا وے سورۃ فتح آیت نمبر 26 میرا رب تبارک و تعالی ارشاد فرماندا ہے لقد صدق اللہ رسولہ الرؤیا اللہ تبارک و تعالی ارشاد فرماندا ہے بے شک اللہ نے سچ کر دیتا ہے اپنے رسول دا سچا خواب بالحق لتدخلن المسجد الحرام
رب تبارک و تعالی ارشاد فرماندا بے شک فرمایا تساں ضرور مسجد حرام کے اندر داخل ہوو گے انشاء اللہ آمنین میرا رب فرماندا وے اگر اللہ نے چاہیا امن و امان دے نال محلقین رؤوسکم اپنے سرا دے بال مڈان دے ومقصرین اور ترشوان دے نے لا تخافون فرمایا اللہ خوف نہیں نہ کوئی خوف نہیں فعلم ما لم تعلمون اللہ فرمادا وے جو میں جاننا وا تساں نہیں جان دے قربان جاواں فجعل من دون ذلك فتحا قریبا میرا رب تبارک و تعالی فرماندا وے تو فرمایا اس تو پہلا ایک نزدیک آن والی فتح رب نے رکھ دیتی جدو کفار مکہ والیاں دے نال عہد ہویا سی شرطاں طے ہو گئیاں سن اس دے 6 مہینے سال بعد رب تبارک و تعالی نے صحابہ کرام جنگ فتح کرا دیتی سی یعنی مکہ معظمہ فتح کرا دیتا سی ہن عزیز دوستو توجہ فرمانا اللہ فرمادا وے کیویں فتح نبی دے یاراں نے کیتا وے میرے ملت دے نوجوان توجہ فرمانا اے میرے ہاتھ دے اندر کتاب ہے تفسیر روح البیان جلد نمبر 9 صفحہ نمبر 201 تے حوالہ موجود ہے با حوالہ گل پہ کرنا فتح مکہ 8 ہجری رمضان 20 رمضان المبارک نو مکہ شریف فتح ہو گیا سی اندہ سبب کی بنیا سی کفار مکہ والے دے نال جڑیاں شرطاں طے ہویاں سن کفار مکہ والے اندے تے قائم نہ رہ سکے اپنی صلح دی خلاف ورزی کر دیتی مخالفت کر دیتی کیویں مخالفت کیتی بنی کلب والیاں دا ایک شخص انہیں نبی علیہ السلام دے بارے اشعار لکھے گستاخانہ بے ادبانہ جا کے لوگاں نو سنانا شروع کر دیتے بنو خزاع والیاں دے قبیلے دے وچوں ایک شیر مرد نے ان ماریا کٹیا ان دی خوب پٹائی کیتی ان بنی کلب والے جڑے قبیلے والے نے کفار سن کافر سن بنو خزاع والے مسلمان سن اکثر بنی کلب والے جڑے نے انہاں کافی فساد پھیلایا کافی فتنہ پھیلایا بنو خزاع والے دے نال لڑائی کرنا شروع کر دیتی جنگ کرنا شروع کر دیتی حتیٰ کہ رات دے وقت اندھیرے دے وقت بنو خزاع والے تے حملہ کر دیتا بنو خزاع والے تے عورتاں نو بچیاں نو شہید کر دیتا وڈیریاں نو شہید کر دیتا ادھر کفار مکہ دا جڑا رئیس سی ابو سفیان انہوں اس واقعے دی خبر نہیں سی ادھر ابو سفیان دی بیوی نے خواب تکیا خواب دے اندر ویکھدی یہ بہت بڑا خون دا سیلاب انہیں اپنے خامد نو دسیا ادھر ابو سفیان نو خبر مل گئی کہ بنی کلب والیاں نے مسلمانہ دے قبیلے بنو خزاع والیاں تے حملہ کر دیتا ہے کہ نبی علیہ السلام نے سانو معاف نہیں کرنا ساڈی خیر نہیں ادھر میرے ملت دے نوجوان صلح کرن واسطے اپنے عہد معاہدے نو مضبوط کرن واسطے
ابو سفیان نبی دی بارگاہ دے اندر آندا ہے کفار مکہ دے نال مشورہ کر کے ادھر حضور فرماندے نے ابو سفیان آ رہا وے مکہ والیاں دی طرفوں پر میں محمد دس رہا ہاں نا مراد لوٹے گا ادھر حضور پاک سرکار دی مبارک بارگاہ دے اندر بنو خزاع والے قبیلے دے وچوں ایک مرد حضرت سالم حضرت عمر بن سالم خزائی بارگاہ رسالت دے اندر حاضر ہوندا وے عرض کردا یا رسول اللہ فتوحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا علم نشرہ دے سینے والیا حامیم دے کنڈلاں والیا بنی کلب والے جڑے لوگ نے انہاں اپنے عہد دی خلاف ورزی کیتی ہے مخالفت کیتی ہے عہد شکنی کر دیتی ہے انہاں ساڈے بنی خزاع قبیلے تے حملہ کر دیتا وے کافی مرداں نو شہید کر دیتا وے عورتاں نو شہید کر دیتا وے بچیاں نو شہید کر دیتا وے جدو نبی علیہ الصلوۃ والسلام نے سنیا وے حضور پاک سرکار فرما دے نے اے عمر بن سالم خزائی اللہ رسول تھوڑی ضرور مدد کرے گا تساں ضرور کامیاب ہوگے کفار مکہ والے ضرور شکست پا جان گے ادھر نبی علیہ الصلوۃ والسلام فرماتے نے اے میرے غلاموں سنو اے میرے صحابہ کرام سنو بنو خزاع والے قبیلے والے جڑے نے تے میرے باپ عبداللہ اور میرے داتا عبد المطلب دے مددگار رہے نے تے سن لو میں محمد بھی انہاں دی مدد کراں گا انہاں نو کامیاب کراں گا مکہ شریف نو فتح کراں گا سن لو بنو خزاع قبیلے والے میں محمد وچوں نے میں محمد بنو خزاع قبیلے والے وچوں اللہ اکبر کبیرہ بحوالہ گل پہ کرنا وا تفسیر روح البیان جلد نمبر 9 صفحہ نمبر 201 ذرا بولو سبحان اللہ ادھر ابو سفیان حضور پاک سرکار دی مبارک بارگاہ دے اندر پہنچ داوے آندا یا رسول اللہ بنی بکر والے قبیلے والیاں دے کولوں جڑی عہد شکنی ہو گئی ہے میں اس صلح نو مضبوط کرن واسطے آیا ہوں حضور پاک سرکار نے چہرہ دوسری طرف پھیر لیا ہن ابو سفیان حضرت ابو بکر کول جاندا وے کہ میری مدد کرو آپ فرما دے نہیں جو حضور نے فرما دیتا ہے وہی ہونا میں حضرت عمر کول جاندا ہے آپ نے بھی یہو جواب دیتا حضرت عثمان غنی سرکار کول جاندا ہے آپ نے یہو جواب دیتا حضرت مولا علی سرکار دی طرف جاندا ہے آپ سرکار نے بھی یہو جواب دیتا حتیٰ کہ حضرت سیدہ کائنات حضرت سیدہ فاطمہ الزہرا دی بارگاہ دے اندر جاندا ہے کہندا دھیرانی ہے مہربانی کر اپنے باپا نو عرض کر ساڈے کولوں عہد شکنی ہو گئی ہے ساڈے نال صلح فرما لو حضرت سیدہ فاطمہ الزہرا فرما دیا نے فرمایا چلے جاؤ جو میرے باپا نے کہہ دیتا ہے وہی ہونا میں پھر ابو سفیان کہندا وے اجے مسلمان نہیں ہویا پہلے دی گل سنا رہا ہوں کہندا وے اے بیٹے حسن نو آکھو کہ نبی دا نواسا وے حضور پاک سرکار دی بارگاہ دے اندر جا کے اس بچے دا وسیلہ جدوں پاوے گا حضور پاک سرکار من جان گے اما جی فرما دیاں نے جو نبی نے فرما دیتا وے اسی اون دے خلاف نہیں کر سکدیاں اللہ اکبر کبیرہ ہن ابو سفیان پہنچدا نبی دے گھر دے اندر اپنی بیٹی دے گھر ام حبیبہ رضی اللہ تعالی عنہا پہنچے نا تے حضور پاک سرکار دا بستر مبارک بچھیا ہویا سی بیٹھن لگے حضور پاک سرکار دے بستر تے تو حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا آپ نے اگے ہو کے اس بستر نو اٹھا لیا ہن باپ بیٹی نو کہندا وے اے بیٹی میں تیرا باپ ہاں اس بستر نو کیوں اٹھایا وے تو بیٹی کہندی ہے ابا جان ساڈے قرآن پاک دے اندر آیا وے کفار جڑے نے او نجس ہوندے نے پلیت ہوندے نے تے تسی پلیت میرے نبی دا بستر پاک تے پاک بسترے تے پلیت نہیں بیٹھ سکدا جے بیٹھنا ہے تے مسلمان ہو کلمہ نبی دا پڑھو اسلام نو قبول کر لو تے میں بستر تواڈے واسطے بچھا دوں اللہ اکبر کبیرہ اے وے
ادب میرے نبی دے گھر والے آدھا ذرا بول سبحان اللہ. ڈاکٹر علامہ اقبال سرکار فرماندے نے فرمایا یار اج دے نوجوان نوں جدوں بے ادب دیکھنا وا نا نبی دا تے نبی دے صحابہ دا اہل بیت اولیاء کرام دا رب دے قرآن دا رب دا تو فرمایا میرا دن رات دی طرح فرما طریق سیاہ ہو جاندا. حتیٰ کہ حضرت شیخ سعدی شرازی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماندے نے بے ادب شخص کے شبد مہتر اگرچہ او راہ جلالت نصب است با ادب باش تا بزرگی شوی کہ بزرگی نتیجہ ادب است. آپ سرکار فرماتے ہیں ارے بھائی توجہ فرمائیے گا بات کام کی ہے. شیخ سعدی شرازی فرماتے ہیں بے ادب شخص فرمایا کب سردار بن سکتا ہے اگرچہ نسب کے لحاظ سے فرمایا بڑا ہی کیوں نہ ہو. فرمایا با ادب رہ کہ تو بزرگ ہو جائے کیونکہ بزرگی ادب کا نتیجہ ہے. اللہ اکبر کبیرہ. دوستان گرامی ابو سفیان جدو نامراد واپس لوٹیا نا کفار مکہ والے ہم جا کہندا وے تواڈی خیر نہیں اگر چاہندے ہو خیر مننا چاہندے پھر محمد کریم دے سامنے اپنے گھٹنیاں نو ٹیک دے دو اپنی شکست نو تسلیم مان لو. نہ کیا نہیں اسی یہ نہیں کر سکتے. تو ابو سفیان پھر حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار کے نال ملاقات ہو گئی مقام جوفا والے مقام تھے. تو حضرت عباس فرماتے نے اے ابو سفیان اج تیری خیر کوئی نہیں یہ چاہنا میں تیری خیر ہوئے بچ جاویں پھر کلمہ نبی دا پڑھ لے ایک رب نو مان لے دین اسلام نو قبول فرما لے میرا نبی بھی تینوں معاف فرما دے گا. تو ادھر نبی علیہ السلام نے صحابہ کرام دے نال مشورہ کر کے تو حضور پاک سرکار 10,000 دا جمع غفیر لے کے مکہ شریف نو فتح کرن واسطے روانہ ہو جاندے. اللہ اکبر کبیرہ. جب حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے قریب حضور علیہ السلام پہنچے تو ادھر ابو سفیان نو حضرت عباس پناہ دے چکے سن. حضرت عمر پاک سرکار نے دیکھ لیا آپ نے تلوار اٹھا لی فرمایا ادھر لے آؤ میں ابو سفیان کی گردن اڑانا چاہنا وا. تو حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماتے نے فرمایا اے عمر نہیں میں انہاں نو پناہ دے چکیا ہاں. آپ نے فوری ابو سفیان نو نبی دی بارگاہ دے اندر حاضر کیتا. حضور پاک سرکار نے جدو دیکھیا نا تو حضرت عباس عرض کردے نے یا رسول اللہ انہاں نو میں پناہ دے چکیا ہاں تے یا رسول اللہ اے اسلام بھی قبول کرنا چاہتے ہیں تواڈے ہاتھ تے بولو سبحان اللہ. تو حضور پاک سرکار نے فرمایا وقت ہن قریب آ گیا ہے کہ ابو سفیان بھی کلمہ نبی دا پڑھ کے دولت اسلام دے نال فرمایا مالا مال ہو جائے. نبی پاک سرکار نے خود ابو سفیان نو کلمہ اپنا پڑھایا بولو سبحان اللہ. اوے اج کلمہ مرشد پڑھا دے تے مان نہیں جنوں نبی کلمہ پڑھا دے تے او کہ شان والا ہوئے گا. ہن آکھو حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ سرکار بولو سبحان اللہ. ان دوستان گرامی وقت بھی بالکل قریب ہے تو میں بالکل مختصر کر کے تانوں لے جانا چاہنا ہوں. ہن حضور پاک سرکار مدینہ دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار شان و شوکت دے نال جدو مکہ معظمہ پہنچ گیا نا کفار مکہ والیاں نوں پتہ چل گیا اج ساڈی خیر کوئی نہیں اج لشکر جرار آ رہا ہے. میرے ہاتھ کے اندر کتاب ہے سیرت رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم اس دے صفحہ نمبر 154 تو عرض کر رہا ہوں. دوستان گرامی حضور پاک سرکار جب پہنچ گئے تو حضور پاک سرکار نے آرام فرمایا خیمہ لگا کے بولو سبحان اللہ. تو اس تو پہلا حضرت ابو سفیان عرض کردے نے کلمہ نبی دا پڑھ کے یا رسول اللہ قریش مکہ والے نوں پناہ مل سکتی ہے. حضور پاک سرکار جوش دے اندر آ گئے موج دے اندر آئے. حضور نے فرمایا جا ابو سفیان اج جڑا تیرے گھر چلا جاوے اونوں بھی معافی ہے اج وہ بھی ساڈی پناہ دے اندر ہے. جڑا اپنے گھراں دے اندر چلا جاوے اونوں بھی معافی ہے. جڑا حرم شریف دے اندر داخل ہو جاوے اج اونوں بھی معافی ہے.
انج اعلان نبی پاک سرکار نے معافی دا فرمایا. حالانکہ مکہ والیاں نے بڑی تکلیفاں دتیاں سن نبی علیہ الصلوۃ والسلام اور نبی علیہ الصلوۃ والسلام دے یاراں نوں. حضور پاک سرکار نے آرام فرمایا تھوڑی دیر. اس کے بعد حضور پاک سرکار نے غسل فرمایا, پھر کپڑے بدلائے, پھر حضور پاک سرکار اختیار دے نال حضور پاک سرکار سج گئے. حضور پاک سرکار واسطے سواری لیاندی گئی. آپ سواری ایک سوار سے جلوہ فرما ہوئے بیٹھے. آپ دے غلام دا بیٹا حضرت اسامہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے حضور پاک سرکار نے اپنے پیچھے بٹھا لیا. بولو سبحان اللہ. تو ایک چھڑی حضور پاک سرکار دے ہاتھ مبارک دے اندر ہے. حضور پاک سرکار دے سجے کھبے انصار مہاجرین صحابہ کرام دا جمع غفیر. اللہ اکبر کبیرہ. اس شان و شوکت دے نال نبی دے نال صحابہ کرام مکے دے اندر داخل ہو گئے. تو حضور پاک سرکار جب پہنچے نا, جب نظر مبارک حضور پاک سرکار دی بیت اللہ شریف تے پئی, سب تو پہلا حضور پاک سرکار نے حجر اسود نو بوسا دیتا. حضرت عمر پاک سرکار نے بوسا دیتا. فرمایا اے حجر اسود تو ایک پتھر ہے, اگر میرا نبی میرا یار محمد کریم تینوں نہ بوسا دیندا عمر نے بھی نہیں سی دینا, کیونکہ تیرے نال نسبت میرے نبی دی ہو گئی ہے تے اس وجہ تو عمر بھی اج تینوں بوسا دے رہا. بولو سبحان اللہ. پھر حضور پاک سرکار اپنی سواری مبارک تے جلوہ فرما لے, تشریف فرما لے. آپ نے ہاتھ مبارک دے اندر ایک چھڑی مبارک لکڑی دی, اس دے نال کعبے دے اندر کعبے دے آسے پاسے 360 بت سن. حضور پاک سرکار نالے کعبے دا طواف فرما رہے نے, نالے چھڑی دے نال ٹھوکرا مار مار کے کفار مکہ دے جڑے جھوٹے خدا سن انہاں نوں منہ دے بل حضور پاک سرکار گرا رہے ہیں. اللہ اکبر کبیرہ. نالے حضور پاک سرکار گراندے جاندے نے پتاں نوں چھڑی مبارک دے نال, نالے پردے جاندے نے جاء الحق وذهب الباطل ان الباطل كان زهوقا. حضور پاک سرکار فرماتے جاندے نے, فرمایا سچ آ گیا باطل مٹ گیا. فرمایا باطل مٹن والا ہی ہے. حضور پاک سرکار مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم سرکار نے جدو آسے پاسے والے بتاں نوں گرا دتا وے, ہن حضور پاک سرکار نے آواز لگائی. فرمایا عثمان بن طلحہ کتھے وے؟ بلایا گیا. فرمایا کعبے دیاں چابیاں میں محمد نوں دے. کعبے دیاں چابیاں لیاں. حضور پاک سرکار نے کعبے دا دروازہ کھولیا. اندر حضور پاک سرکار کی دیکھدے نے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام, حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام دے مجسمے بنائے ہوئے نے, مجسمے بنائے ہوئے نے. انہاں دو ہستیاں دے ہتھاں دے اندر جوے والے کھیلن والے تیر ہتھاں دے اندر دتے ہوئے نے. ابا حوالہ گل پہ کرنا سیرت رسول عربی دے وچ اور بھی تاریخ دیاں کتاباں دے وچ موجود ہے. حوالہ با حوالہ گل پہ کرنا. حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے جدوں دیکھا فرمایا خدا انہاں کافراں دا بیڑا غرق کرے, خدا انہاں نوں غارت کرے. اللہ دی قسم حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام اور حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام نے کدے بھی جوا نہیں کھیلیا. اللہ اکبر کبیرہ. پھر اس تو اگے حضور پاک سرکار نے دیکھا انہاں مجسمیاں نے تصویراں مٹائیاں گئیاں, ختم کیتا گیا. حضور نے فرمایا ختم کر دیو, تصویراں مجسمے مٹا دیو. اگے دیکھیا ایک لکڑ دی کبوتری دی تصویر بنی ہوئی ہے کعبے شریف دے اندر. 155 سیرت رسول عربی با حوالہ گل پہ کرنا. حضور پاک سرکار نے انہوں اپنے ہتھاں دے نال توڑیا. پھر حضور پاک سرکار نے جدو کعبے دے بت صاف کر لینا حضور باہر تشریف لے آئے. حضرت عثمان بن طلحہ سامنے آ گئے, بلکہ ہجے کلمہ نہیں پڑھیا. حضور نے فرمایا عثمان بن طلحہ نو بلاؤ. فرمایا پہلے بھی کعبے دی خدمت تیرے کول سی, اے چابیاں ہن بھی تو ہی رکھ, تو ہی خدمت کردا رہے گا, تیریاں نسلاں دے وچوں کوئی چابی لے نہیں سکے گا. جدو اس نے
عثمان بن طلحہ نے میرے نبی علیہ الصلوۃ والسلام کا جو اخلاق حسنہ دیکھیا نا قدمیں ڈگ پیا آندا سونیا اپنا کلمہ نہیں پڑھا دیندا نبی علیہ الصلوۃ والسلام نے کلمہ پڑھایا مسلمان نے کیتا تو دوستان گرامی ادھر حضور علیہ الصلوۃ والسلام مدینہ تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے حضرت بلال پاک سرکار نے بلایا فرمایا بلال ذرا ادھر آنا ذرا کعبے دی چھت پہ چڑھ کے اذان دینا اللہ اکبر کبیرہ فرمایا اج کفار نو پتہ لگ جاوے قریش مکہ والیاں نو جڑے تینو ادنا سمجھدے سن جڑے تینو غلام سمجھدے سن اج سرداراں نو بھی پتہ لگ جاوے سردار تھلے کھڑے نے تے بلال ایک غلام کعبے دی چھت تے چڑھ گیا اللہ تبارک و تعالی نے انج عزت شانہ دے نال نواز دیتا ہوئے عزیز دوستو حضرت بلال پاک سرکار نے اذان پڑھی جدر جدر حضور پاک سرکار جاندے سن حضور پاک سرکار دی چہرہ ودوہا نو دیکھ کے بلال حبشی سرکار نے چہرہ ادھر پھر دے جاندے انج اذان آپ سرکار نے مکمل فرمائی میں ایتھے ہی اگر بولنا تے گھنٹہ ایتھے میرا لگ جاوے مگر مقصود تے جانا چاہنا جڑی مطلب والی گل کرنا چاہنا وا کیونکہ ادھروں وقت بھی ہو گیا جمعہ شریف دا عزیز دوستو حضور پاک سرکار نے پھر خطبہ ارشاد فرمایا اے کفار مکہ والےو میرے رب نے جو وعدہ فرمایا سی وہ سچ کر دکھایا وے تے جڑے منافقین سن انہاں نو کڈ کے سامنے لیا کئیاں نے میرے نبی دا چہرہ دیکھتے ہی کلمہ محمدی پڑھ کے مسلمان ہو گئے جب حضور نے خطبہ پڑھا اس وقت لوگ مسلمان ہو گئے 4 لوگ سن گستاخ انہاں نبی دی گستاخی کیتے تھے حضور نے فرمایا اے گستاخ اگر کعبے دے غلاف دے تھلے بھی چھپے ہون فرمایا انہاں نوں واسلے جہنم کیتا جاوے دوستان گرامی حضور نے فرمایا رب ایک ہی ہوندا کوئی شریک نہیں نہ ذات دے اندر نہ صفات دے اندر وہ یکتا ہے اس کا کوئی ہمسر نہیں وہ اکیلا ہے فرمایا اس رب دا کلمہ پڑھ لو مسلمان ہو جاؤ دولت اسلام دے نال مالا مال ہو جاؤ اور اپنی دنیا آخرت سوار کے جنت دے وارث بن جاؤ فرمایا اللہ تو ڈریا جے عورتاں دے معاملے دے وچ دوستان گرامی جمعہ شریف دا وقت ہو گیا وے اور اس طرح اللہ تعالیٰ نے حضور علیہ الصلوۃ والسلام دے ہاتھ تے فتح اپنا مکہ شریف نو فتح کیتا کفار تو مکے نو آزاد کیتا کعبے شریف نو بتاں تو آزاد کیتا اسلام دا جھنڈا ہر پاسے لہرا گیا اللہ فرماندا هو الذی ارسل رسولہ فرمایا اوہی ہے جس نے اپنے رسول نو بالہدی ہدایت و دین الحق کی سچے دین دے نال بھیجیا لیظہرہ علی الدین کلی فرمایا اس دین نو سارے دیناں تے غالب کرے اللہ اکبر کبیرہ وکفا باللہ شہیدا فرمایا اللہ کافی ہے مسلمانوں واسطے اور گواہ دعا ہے رب تبارک و تعالی نبی تے نبی دے یاراں دے نقش قدم تے تینوں مینوں چلن دی توفیق عطا فرماوے